طیب۔ او دوپہر ہو گئی اے۔ ہاں۔ تے کی کھانا پینا؟ نان پکوڑے ہی منگوا لو۔ او کوئی چنگی چیز دس۔ او چنگی چیز کی، نان پکوڑے، سموسے، ہن ایہنے رج ہو جانا اے۔ تہاڈا تے بس دل کردا نان پکوڑے۔ ہاں۔ میں تے کہنا کوئی دال روٹی، کوئی سبزی منگانے آں۔ او سبزی نوں چھڈ پراں۔ ہاں۔ نان پکوڑے صحیح نیں۔ ہادی صاحب، تسی کی کہندے، دسو؟ نان پکوڑے منگوا لیتے ہیں۔ جس طرح تسی کہندے ہو، اونج کر لیندے آں جناب۔ ٹھیک اے۔ او مزمل۔ جی۔ او ادھر آ یار۔ ہادی، کنے نان کھانے نیں بھئی؟ کنے کنے کھانے جے؟ جنے جنے کھانے جے دس چھڈو جے۔ اک اک کھانا، رات نوں کی کھانا ہی نہیں اے۔ ہن جو شے کھانی کھا رہی۔ بھئی جنے جنے کہندے اونے نیں۔ کیوں بھئی، دس توں۔ اک اک۔ توں کنے کھانے نیں؟ اک ہی۔ بس؟ ہاں جی۔ اوئے اک ودھ کھا لو اوئے۔ رات وی کھانی اے۔ اچھا۔ پر جا جلدی جلدی۔ کون جائے گا؟ او، میں۔ اے لے، پنج نان۔ جی۔ تے کوئی 150 دے پکوڑے۔ جی۔ تے کوئی دو چار سموسے جیہڑے نا، او جا کے تے لے آ، ٹھیک اے؟ ٹھیک۔ چل فیر جا۔ مزمل، جلدی آنا ای، ٹھیک اے؟ جا، گیا تے آیا۔ بس ٹھیک اے، ایس طرح، ایس طرح۔ اینج ہی آنا جس طرح کتا ٹرک تھلے آندا اے۔ لو جی، اوہدے آندیاں نوں نا اسی ایہہ چٹنیاں واسطے برتن جیہڑے نیں نا، او اسی صاف کر لینے آں۔ لو جی، برتن صاف ہو گئے نیں تے مزمل وی لگدا اے آن والا ہی اے۔ بند کر۔ لو جی، او مزمل آ گیا جی۔ ویری گڈ بھئی، ویری گڈ۔ بڑی جلدی لیاندے نیں بھئی۔ دوڑدا گیا ایں؟ ہاں جی۔ Very good. ایہہ جی تازے تازے نان ساڈے آ گئے نیں۔ تے ایہہ جناب اسی ہن کھاواں گے۔ ہادی صاحب، ایہہ کھولو چٹنی۔ لو جی کھولو۔ اک ایہہ وی چٹنی جے بھئی۔ Very good. ایہہ جناب ساڈے سموسے۔ نہ، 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 کھولیں نا۔ ایہہ جناب ساڈے پکوڑے۔ ہاں جی، کھولو۔ ماشاءاللہ، بسم اللہ پڑھو جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چل ہادی صاحب، کھا توں وی۔ کھا لینے آں جی۔ ایہہ لو بھا جی، ایہہ لو پھڑو۔ ونڈ ونڈ کے ہن کھانے نیں نا۔ آہو۔ ٹھیک اے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ بسم اللہ دی برکت۔ کیا بات ہے۔ چس اے پوری جناب، کیسا مزہ؟ واقعی بھئی تہاڈی پسند جیہڑی سی نا، او زبردست سی۔ پکوڑے سموسے نال مزہ بھئی۔ لو جی، روٹی کھا لئی اے تے بڑا سواد آیا وے۔ ہاں وی بچیو، تہانوں وی سواد آیا؟ بڑا۔ بڑا۔ پکی گل اے؟ پکی گل اے۔ لو جی، ایہدے نال ہی اج دی ویڈیو ہو گئی ساڈی مکمل۔ اگر ویڈیو چنگی لگے، ویڈیو نوں لائک کرنا، کمنٹ کرنا تے زیادہ توں زیادہ شیئر کرنا اے۔ تے جیہڑے دوست چینل تے نئے نیں، او جلدی جلدی چینل نوں سبسکرائب کر دیو تاکہ آن والی ویڈیو تہانوں بروقت پہنچدی رہے۔ سانوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔